أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، جس مبارک موقع تے اس عظیم ادارے دے اندر اسی موجود ہاں اللہ دی توفیق نال، جس ذوق اور جس محنت دے نال نسل نو دی تربیت دا بیڑا اٹھایا اور نسل نو نو اللہ دے قرآن اور نبی پاک علیہ السلام دے فرامین تو آگاہی آشنائی بہت بڑی غنیمت ہے۔ اور میں سمجھنا کہ جس طرح اس گئے گزرے دور دے اندر بچیاں دی، نوجوان بیٹیاں دی تعلیم و تربیت دی اشد ضرورت ہے، جس طرح مستقبل دے واسطے نوجوان بچیاں دی تعلیم و تربیت دی انتہائی ضرورت ہے، شیطان نے اپنے جال پھیلائے نے اور دن بدن اسی دین تو دور ہو رہے ہیں۔ اس گئے گزرے دور اندر بچیاں دی تعلیم و تربیت دا انتظام کرنا بہت بڑی سعادت ہے، لیکن بیٹیاں دی تعلیم و تربیت دا انتظام اہتمام اس تو کئی گنا زیادہ ضروری ہے کہ اج دی بیٹی کل ایک گھر سنبھالن والی ہے، جدی وجہ تو بعض اوقات خاندانہ دی اللہ اصلاح فرما دیندے نے۔ میں واقعہ سنے ہے ایک کلپ دے اندر، انڈیا دا غالباً شہر ہے، انہیں دسیا جی اے سارا پنڈ جیڑا ہے الحمدللہ انہاں دا تعلق مسلک اہل حدیث نال ہے۔ ہوئے کنج نے کہنے لگے ایک بچی کسے پنڈوں ویاہ کے اس پنڈ وچ آئی، پھر انہیں دین دا کام کیتا، بچیاں نو پڑھایا، بچیاں نو پڑھایا، سیانیاں بیبیاں بہناں نو پڑھایا، اور ایک بیٹی دی محنت دا نتیجہ کہ سارے پنڈ نو اللہ توحید و سنت دی سمجھ عطا فرما دیتی۔ اس واسطے ضروری ہے کہ اپنی اولاد دے مستقبل نو محفوظ کریے کہ انہاں نوجوان بیٹیاں اور بیٹیاں دی تعلیم و تربیت دا جو انتظام و اہتمام ہے اے دے تو مزید فائدہ اٹھان دی کوشش کریے۔ اللہ اپنی رحمت نال توفیق عطا فرمائے۔ میرے بھائیو، میرے برادر، میرے ذمے جو عنوان لگایا گیا ہے فکر آخرت دے عنوان اور حوالے نال میں انشاءاللہ الرحمن چند باتاں تہاڈی خدمت دے اندر پیش کرن دی کوشش کراں گا۔ ویسے ماشاءاللہ نماز جمعہ تو لے کے غالباً تسی ہن تک تشریف فرماؤ اور علماء کرام دے بیانات خطابات سماعت فرما رہے ہو۔ اللہ تہاڈی سارے دی اس محبت اور اس حاضری نو اپنے دربار اندر قبول فرما لے۔ میرے بھائیو، میرے برادر، انسان دی زندگی مستعار زندگی ہے اور انتہائی مختصر زندگی ہے۔ اے
مالک دا نظام ہے، ایک وقت آنا ہے جس زندگی دا آغاز ہویا، جس زندگی دی ابتدا ہوئی ہے، اس زندگی دی ایک ویلا ہونا ہے، انتہا ہو جانی ہے، جدی آج صبح ہوئی ہے بالآخر اس زندگی دی شام بھی ضرور ہونی ہے۔ اس واسطے اے چند گھڑیاں یا چند دن یا چند سال جو اللہ نے سانو عطا فرمائے نے، انہاں دے اندر کچھ بنائیے اپنے مستقبل واسطے، کچھ کمائیے اپنی آخرت سنوارن واسطے، اور توانو اے تے اللہ دے فضل نہ علم ہے، علماء کرام قرآن و سنت دی ہر بات تو آڈے تک پہنچان دینے، کوئی کمی تے کسر نہیں رہن دیتے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک اپنے محبوب علیہ السلام آپ دے قلب انور و اطہر و اعلیٰ تے نازل فرمایا، اور اس محبوب علیہ السلام دے سینہ پاک تو میں قربان جاواں تے صدقے جاواں، جدے واسطے اللہ ذوالجلال والاکرام نے قرآن دا انتخاب اس سینے واسطے فرمایا۔ تو اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی تعلیمات تے ذرا نظر دوڑائیے۔ آج دنیا دے اندر اور خصوصاً مذہبی جماعتاں دے اندر اینا اختلاف کہ شاید دنیا دا کوئی مسئلہ ایسا نہیں کہ جدے اندر اختلاف نہ ہوئے۔ نماز اندر اختلاف، روزے اندر اختلاف، حج اندر اختلاف، صدقات اندر اختلاف، زکوٰۃ اندر اختلاف، کوئی مسئلہ ایسا نہیں جدے اندر اختلاف نہ ہوئے۔ دنیا دا واحد مسئلہ ایسا موت والا جدے وچ کسے نو اختلاف ہے ہی نہیں، نہ کسے بریلوی نو، نہ کسے دیوبندی نو، نہ کسے شیعہ نو، نہ کسے چکڑالوی نو، نہ کسے اہل حدیث نو، نہ کسے سہروردی نو، میں تھوڑا جا آگے جانا، نہ کسے ہندو نو، نہ کسے سکھ نو، نہ کسے مجوسی نو، نہ کسے بدھ مذہب نو۔ موت ایک ایسی چیز ہے جدے اندر آج تک کسے نو اختلاف کرن دی جرت نہیں ہوئی۔ ہن آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو۔ ایک دن نہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد، ذرا پیار نہ کہو صلی اللہ تے نال دعا کرو اللہ سپیکر دی طبیعت ٹھیک فرما دے۔ توجہ میرے وار رکھے آدھے، میں بڑے اختصار نہ چند باتاں کہنا چاہنا۔ نبی پاک علیہ السلام ایک دن آقا تشریف فرمانے آن والا ایک آیا تے اینجنا پرانی جئی بسیدہ جئی سڑی سکی بسیدہ جئی ہڈی لے کے نا تے نبی پاک علیہ السلام دے سامنے آکے کھلوتا، کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم تسی آندے ہو مر جانا تے اسی بھی آنے ہاں مر جانا، ایتھوں تک تے کوئی اختلاف نہیں۔ اگلی جڑی گل آندے ہو نا کہ مر کے قبراں چو دوبارہ اٹھایا جانا ہے، اے ساڈی سمجھ نہیں گل آندے تے ذرا دس خاں اے سکیاں سڑیاں بسیدہ اینا ہڈیاں نو کون والا زندہ کرے گا؟ اور قرآن کہہ رہا آمینہ دے لال علیہ السلام دے کول آیا اور آکے کہنے لگا میں یحیی العظام وہی رمیم۔ اے عبداللہ دے لخت جگر اپنے آپنوں نبی کہلانے والے میں یحیی العظام وہی رمیم، تسی آندے ہو مر کے دوبارہ قبراں چو اٹھایا جانا تے دسو ہاں والا اینا سکیاں سڑیاں تے اینا بسیدہ ہڈیاں نو کون والا زندہ کرے گا؟ تے اللہ ذوالجلال دا قرآن سماعت فرما لو۔ رب العالمین نے باقاعدہ اعلان فرمایا، اللہ فرماندے نے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِیَ خَلْقَهُ وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِیَ خَلْقَهُ قَالَ مَن یحیی العظام وہی رمیم قُلْ
یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں ایسا ویکھتے صحیح بے وقوفا چلیا کہہ گرے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِیَ خَلْقًا، ساڈے واسطے ہن مثالاں بیان کرنا، ساڈے واسطے مثالاں پیش کرنا پیا۔ اوے اپنی کرتوت ویکھ ہے کی شے میں، اپنی حیثیت ویکھ ہے کی شے میں۔ اللہ ذوالجلال دا قرآن دوسرا مقام فرمایا حَلْ أَتَىٰ عَلَى الْإِنسَانِ حِینٌ مِّنَ الدَّهْرِ لَمْ يَكُنْ شَيْئًا مَّذْکُورًا إِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُطْفَةٍ أَمْشَاجٍ نَبْتَلِيهِ فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا۔ اللہ ذوالجلال فرماندے نے ویکھتے صحیح اپنی حیثیت نو، ویکھتے صحیح اپنی اوقات نو، ویکھتے صحیح اپنی حقیقت نو۔ یار کدی دنیا تے نظر دوڑاؤ نا، ویکھو تے صحیح۔ اور میں کہا کرنا وا لوگ پتھراں تو بت بنا لیندے نے، لوگ مٹی تو بت بنا لیندے نے، لوگ پتھراں تو بت بنا لیندے نے، لوگ پتل تے تانبے تو بت بنا لیندے نے، لوگ سونے تے چاندی تو بت بنا لیندے نے۔ مینوں اللہ ذوالجلال دی قسم ہے اور پانی دے ایک قطرے تو اتنا بڑا وجود بنا سکدا ہے تے کلا اللہ ہی بنا سکدا ہے۔ بلکہ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين۔ اور یہ ترجمہ ایک صاحب دل نے کیتا آندہ مٹی کولوں پانی بنیو، اوہ بہتیا سیانیا، اوہ بہتیا عقل مندہ، اوہ بہتیا وڈیا چودھریا، بہتیا وڈیا لیڈرا، اپنے والوں بڑا وڈا چاتر بنیا پھرنا، اوہ مٹی کولوں پانی بنیو، مڑ جوکتے جوکوں بوٹی وقت معین وچ شکم مائی دے تیری صورت بنی جلوٹی، بچہ بن کے جاگتے آئوں، بچہ بن کے جاگتے آئوں تے بنی پھرے لنگوٹی، مڑ شیر جوانا بڑھا ہو، مڑ شیر جوانا بڑھا ہو، نہ تر سکے بن سوٹی، جو سکھ آئی سب بھول گیا تینوں،
جو سکھے ہوئی سب بھول گیا تینوں تیری گردن سک گئی موٹی دنیا تے ضائع کر لیا بندیا رب عقبہ کرے نہ کھوٹی دعا کر اللہ آخری منزلہ آسان فرما چھڑے میرے بھائی میرے برادر نبی پاک علیہ السلام دے کول آیا آکے اندہ میں یحیی العظام وہی رمیم دس خاں اینا سکیاں سڑیاں اینا بسیدہ ہڈیاں نو اینا سوا بن گئیاں ہڈیاں نو والا کون دوبارہ زندہ کرے گا اللہ فرمان دے نے کل سونے ہو تسی فرما دے ہو کی یحیی الذی کل یحیی الذی انشأها اول مرہ وہو بکل خلق اور اے سوال کرن والے پوچھن والے اینا سڑیاں سکیاں بسیدہ ہڈیاں نو کون زندہ کرے گا اللہ ذوالجلال فرما رہے نے جس مالک نے پہلے دن جدو ہے ہی کچھ نہیں سی جس مالک نے اودویں نو بنا لیا ہونتے پھر ہڈیاں دا ٹانچہ ہے اوہ ہڈیاں تے گوشت چڑھانا رب واسطے بڑا ہی سوکھا ہے اللہ ذوالجلال والی کرام واسطے اس ٹانچے دے گوشت چڑھانا بڑا ہی آسان ہے بڑا ہی سوکھا ہے اس واسطے پروانیوں قرآن دیو موت ایک ایسی اٹال حقیقت ہے جدے کولوں کسے نو مفر نہیں موت ایسی اٹال حقیقت ہے جدے کولوں بندہ لک نہیں سکدا چھپ نہیں سکدا نس نہیں سکدا ایتھے بڑے بڑے آئے بڑے بڑے امیر آئے تے چلے گئے غریب آئے تے چلے گئے شاہ آئے تے چلے گئے حکمران آئے تے چلے گئے بد آئے تے نہیں رہے نیک آئے تے اللہ دے ہاں چلے گئے کوئی نہیں رہا نبی ولی ہو رہا عالم فاضل اور نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے موت آئی سب چھوڑ علاقے تے قبریں کی تے نیندے رے اچار دہاڑے کوئل واسا اچار دہاڑے کوئل واسا آخر اے تو جانا کر کچھ فکر تو قبر قیامت کر کچھ فکر تو قبر قیامت جتھے نت ٹھکانا ایک گل چیتا رکھی نسیاں پجیاں موت نہ چھوڑے اور نسیاں پجیاں موت نہ چھوڑے تے جتھے ہو وہ گھیرے پامیں برج بنا لو محکم قلعے یا کوٹ اچیرے اللہ ذوالجلال دا پیغام تے رب دا وعدہ فرمایا بندیا ایویں دنیا دیاں رنگینیاں وچ دل لگا کے نہ بہ جائیں ایویں دنیا نال پیار نہ پا کے بہ جائیں ایویں دنیا نال محبتاں نہ لا کے بہ جائیں اے نظام ہی رب نے انج دا بنا دیتا ہے ایتھے دل لا لیندا پھر واپس جان نو جی کردا
جیڑا دل لا لیندا. اسی واسطے نبی علیہ السلام نے فرمایا الدنیا سجن المومن، آ دنیا مومن واسطے قید خانہ ہے. اے اونا واسطے قید خانہ ہے جنہاں نو پتہ ہے اساں ایتھے نہیں رہنا، اساں مڑ کے احکم الحاکمین دے دربار وچ جانا ہے. دنیا سجن المومن و جنت الکافر. آپ فرماندے نے مومن واسطے قید خانہ تے کافر واسطے بہشت نظر آندا ہے. اللہ اللہ میرے تے تواڈے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی. ایک دن سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے حجرہ مبارک دے اندر تشریف لے جاندے نے. کائنات دے امام علیہ السلام نال ملاقات ہوئیاں. عجیب ہی منظر میرے پیغمبر دے حجرہ پاک دا. اوے ایتھے کسے نو 4 ٹکے اللہ عطا فرما دے. پہلا اپنے رہن بہن دا اچھا انتظام کر دے. بڑے لوگاں نال جی میل ملاقاتاں ہوندیاں نے. اپنے لباس دا خیال کر دے، اپنے مکان دا خیال کر دے. رہن واسطے اچھے تو اچھا مکان بنان دی کوشش کر دے. ایک گل فاروق آبادیو ذہن اندر بٹھا لو، عزت مال نال نہیں جے مل دی، عزت اسلام نال مل دی ہے. عزت مال نال نہیں، عزت اسلام نہ مل دیئے. پلے شے کوئی نہ ہوئے تو اللہ رسول دا غلام بن جا، اللہ تینو عزتاں نال مالا مال فرما دیں گے. اور مینوں یاد آیا ایک موقع تے نا سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابے وقت دے حکمران نے 22.5 لاکھ کم و بیش مربع میل دے حکمران نے. تے انج جاندے نا ایک جگہ تے کھڑے ہو گئے تے جناب عمر دی آنکھاں چوں آنسو جے ڈل پیندے نے. نال دے ساتھی کہن لگے امیر المومنین خیریت تے ہے وے، ایویں بلا وجہ ایک جگہ تے کھڑے ہوئے ہو تے اکھاں چوں آنسو ڈل پینے، خیریت ہے نا؟ فرماندے نے ساتھیو اے او جگہ جتھے میں کدی اونٹ چرایا کردا سا، اے او جگہ جتھے میں کدی اونٹ چاریا کردا سا. تے میرا باپ بڑی ڈاڈی طبیعت دا بندہ، بڑا سخت مزاج بندہ سی. او نالے مینوں ماردا سی، نال آندا سی اوے عمر تینوں تے اونٹ چارن دا وی ول نہیں ہوندا، عمر تینوں تے اونٹ چارن دی وی جاچ نہیں. تے میں تاں رون لگ پیا واں. اوے فاروق آبادیو ایک گل ہور وی ذہن چ رکھو، اپنا ماضی نہ بھلیا جے. رب دا واسطہ دے جڑے ماضی بھل جاندے نے تباہ ہو جاندے نے. غریبی سی اللہ نے 4 ٹکے عطا فرما دیتے نے. ویکھیں کوئی غریب تیرے دروازے تو چڑکاں کھا کے خالی واپس نہ جائے. ماڑاں سے اللہ نے دولتاں عطا فرما دیتیاں نے. ویکھیں کسے یتیم نو پریشان نہ کریں. تیری دولت دی وجہ تو تیرا ہمسایہ نہ کتے پریشان ہوئے. نبی پاک علیہ السلام دا صحابی اکھاں چو آنسو نے فرماندے نے ساتھیو اے او جگہ جتھے میں اونٹ چراندا سا تے میرا باپ مینوں ماریا کٹیا کردا سی. تے نال آندا سی عمر تینوں تے اونٹ چارن دا وی ول نہیں آوندا. تے اکھاں ڈل پیاں نے اوے عمر تینوں تے اونٹ چارن دا ول نہیں سی ہوندا. اسلام دی برکت نال اللہ نے تینوں وقت دا حکمران بنا دیتا ہے. میرے بھائی میرے برادر اپنے مالک نال تعلق جوڑیا کر.
رابطہ استوار رکھیا کر۔ جناب عمر میرے آقا علیہ السلام دے حجرہ پاک دے اندر گئے، عجیب کیفیت نبی پاک دے حجرہ مبارک دے حضرت عمر نے ویکھیا جو موٹے موٹے پتیاں والی کھجور دی چٹائی نیچے بچھیے تے اتے دو جہانہ دے سردار لیٹے نے۔ میرے آقا اٹھ کے بیٹھے تے آپ دے ریشم نالوں نرم مبارک جسم تے موٹے موٹے چٹائی دے داغ پہ گئے نے تے عمر دیاں اکھاں اج بھی برس پئیاں نے۔ عرض کر دینے سونےو او کیسر تے کسرا ظالم اللہ دے نافرمان اور نہ ظالمان دے تے کتیاں واسطے بھی ریشمی بستر نے۔ میرے محبوب اللہ نے تو انو دوما جہانہ دیاں سرداریاں عطا فرمائیاں نے۔ سونےو لیٹ دیو تے جسم مبارک تے چٹائی دے داغ پہ جاندے نے۔ کائنات دے امام دا فرمانے گرامی آپ فرمان دینے عمر اسی اپنے اللہ دی تقسیم تے راضیاں، اسی مالک دی تقسیم تے خوشاں۔ اونا دے حصے چو دنیا دا مال آیا تے ساڑے حصے وچ رب دا جنت آیا۔ میں دنیا نو کی کرنا ہے، مال نو کی کرنا ہے؟ میں آتے دنیا سیر نہیں کوئی، میں آتے دنیا سیر نہیں کوئی، اے خود حضرت فرمایا اے دنیا رین مثال ہے ایویں جویں راہ وچ رکھ دا سایہ تے سائے ہیٹھ لوے دم رائی ہو جا پھر روانہ۔ اس دم کارن قد کوئی عاقل تے طلب کرے سمیانا۔ فرمان دینے عمر اللہ دے دربار اندر جے پیسیاں دی قدر ہوندے، جے دولتاں دی قدر ہوندے، جے مالو اسباب دی قدر ہوندے تے اللہ دنیا تے کسے کافر نو پانی دا گھٹ بھی نصیب نہ کر دے۔ اسی خوش نصیب رب نے سانو جنت دا حصہ عطا فرمایا، اور حصہ ہی نہیں جنت دا دروازہ ہی مصطفیٰ نے کھلوانا ہے صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا، اور ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا۔ میرے بھائی میرے برادر، دنیا قید خانہ، مومن واسطے دنیا قید خانہ تے رہنا صدا کافراں بھی، صدا تھے اللہ دے دشمناں بھی نہیں رہنا، اللہ دے رسول دے مخالفاں بھی نہیں رہنا، جانا ہے یہ بظاہر نظام بڑا ہی حسین نظر آ رہا، دن چڑھ دے رات پہ جاندی ہے، ستارے چمک دینے چن مسکراندا ہے، بظاہر نظام بڑا ایک مضبوط مربوط نظر ہوندا پیا، اللہ صدا انجی رہنا فرما نہیں۔ کل من علیہا فان، ایمیں پلیکھے پہ دے، کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ سونیوں ایک ویلا آنے، ہر شے فنا ہو جانے والے، ہر شے تباہ ہو جانے والے، اسی سونیوں دنیا تے ایسا دل لگا بیٹھے ہیں، دنیا نال ایسا پیار پا بے، بس دنیا دا مال آنا چاہیے دا، پیسہ آنا چاہیے دا، حلال آ جاتے تاں پرواہ نہیں، حرام آ جاتے تاں پرواہ نہیں، چوری دا آ جاتے تاں پرواہ نہیں، رشوت دا
دا آ جائے تے تاں پرواہ نہیں، ڈاکے دا آ جائے تے تاں پرواہ نہیں۔ ایک گل فاروق آبادیو اپنے ذہن اندر بٹھا کے لے جاؤ، میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جیڑا بندہ کسے دی زمین تے ایک گیٹھ تے کنے تے ایک مربع نہیں، ایک قلعہ بھی نہیں، کنال نہیں، 5 مرلے نہیں، پلاٹ نہیں، آپ فرماندے نے جن نے کسے دی ایک گیٹھ زمین تے نجائز قبضہ کر لیا، قیامت دے دن 7 زمینہ دا توق اللہ اس ظالم دے گلے پہنا دیں گے۔ کر دے کادے واسطے ہیں؟ او جی بالاں واسطے کچھ جوڑ کے جانا چاہیے، بچیاں واسطے کچھ ہونا چاہیے، وہ 4 ٹکے بالاں واسطے چھڑ کے جانے چاہیے نے، ہاں ضرور چھڑ کے جانے چاہیے نے، پر حلال چھڑ جا، تھوڑا چھڑ جا، بہتا حرام چھڑے گا، اللہ دے دربار وچ تینوں جواب دینا پینا ہے تے موجاں پچھلے آنے کرنیاں نے، اللہ دے دربار اندر جواب دینا پینا ہے۔ ایتھے ساڈے عجیب ماحول بن گیا، بزرگ دنیا تو جاندے آ نا پتراں نوں آندے نے میرے انگوٹھے لوا لو، بھاویں پیراں دے بھی لوا لو، انگوٹھے لوا لو میرے، تاکہ مرن تو بعد وچوں کتے تواڈیاں بھیناں نہ حصہ لے جان، پتراں دے پیار اندر، بیٹیاں دی محبت اندر، اپنیاں بیٹیاں دا حق مارنا پیا۔ اے نہ آکھیں کہ مینوں مسئلے دا پتہ نہیں سی، میں تے اللہ دا پیغام تواڈے تک پہنچانا ہے، میری ذمہ داری ہے، میری ڈیوٹی ہے۔ کوئی اے نہ آکھیں مینوں تے مسئلے دا ہی پتہ نہیں سی، اگر تیاں دا حق کھا گے تے سارا کچھ پتراں دے نام لائیں گا تے اپنی قبر کالی کرنی اور انہاں بچیاں واسطے کی بندہ امید رکھ سکدا ہے؟ لو جی پتراں واسطے انہاں پتہ نہیں کدی کوئی 4 حرف دعا دے بھی تینوں مینوں کہنے نے کہ نہیں۔ ساڈے ایک دوست نے، میں ذاتی طور تے انہاں لوگاں نوں جاننا، کہن لگے ایک بزرگ نے نا فوت ہون تو پہلا کئی مربع زمین بیٹیاں دے نام لوا دیتی، فوت ہو گیا، انہوں کسے نے سمجھایا تہاڈا باپ غلطی کر گیا ہے، یا انہوں مسئلے دا پتہ نہیں سی، اگر پتہ سی تے غلطی کر گیا ہے، سارا کوئی پتراں نوں دے گیا، تیاں نوں محروم کر گیا ہے، تے تسی انج کرو اپنے پیو تو بھار لاؤ تے بھیناں نوں اپنیاں زمیناں چوں جائیداد چوں باپ دی جائیداد چوں حصہ دیو، ورنہ تو آڈا باپ اللہ دے دربار اندر مجرم ہے۔ انہاں کیا اساں کو انہوں تکے نہ لاکھیا سی، ہن او جانے تے او دا رب جان، اینا اولاداں پیچھے اینے پاپڑ ویلنے آ، اینا بچیاں پیچھے اینیاں اللہ دیاں نافرمانیاں کرنے آ، بس مال آنا چاہیے، حالانکہ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے بندے دا مال صرف 3 قسم دا، کنی؟ بندے دا مال صرف 3 قسم دا، سونے ہو کیڑا؟ آپ فرماندے نے کھا لیا تے کھا کے ہضم کر لیا، نمبر 1، نمبر 2 پہن لیا تے پہن کے پرانا کر لیا، تے نمبر 3 جیڑا اللہ دے راہ وچ خرچ کر لیا۔ اے دا مطلب اے کھا لیا تے ہضم کر لیا، نبی پاک نے شرط نہ لگا دیتی ہے، کھانا بھی شرط ہے تے ہضم کرنا بھی شرط ہے، کی پتہ ہی جڑے چرگے مرغے بٹیرے اڑانا پیا، اے ہضم کرن دا بھی موقع ملنا ہی کہ کتے اے کوئی تیری موت دا سبب نہ بن جان، یار اے کوئی لباس نبی پاک علیہ السلام نے فرمایا پہن لیا تے پہن کے پرانا کر لیا، کی پتہ ہی جیڑا اعلیٰ قسم دا لباس منگوائے، اے فلانے ملک چو میں جناب منگوایا، اے فلاں ملک چو میرا لباس آیا، کی پتہ ہی ہنڈانا بھی نصیب ہونا ہی کہ نہیں، اعلیٰ درزی کولوں سلائی کروایا، مہنگا سوٹ باروں منگوایا، دردی نے سونا سیتا پا کے گھروں نکلے ہے تے راہ جاندے ہیں ایکسیڈنٹ ہویا تے موقع تے ہی ختم ہو گیا۔
आकड़ा कादियां ने, तकबर कादे ने, ओए सोने फखर कादे ने। अपना भरोसा नहीं हो तेरा घड़ी पलदा, ओए अपना भरोसा नहीं हो तेरा घड़ी पलदा। मान दस करना है वाला केड़ी गल दा, ओए अपना भरोसा नहीं हो तेरा घड़ी पलदा। मान दस करना है वाला केड़ी गल दा, ओए तेरियां ते सावां भी नहीं बंदे आए तेरियां, ओए तेरियां ते सावां भी नहीं। की पता ही इथों उठ के घर जाना नसीब होना कि नहीं, की पता ही आ जेड़ा सा ठा गया ये सा तां आना भी आ कि नहीं। अपना भरोसा नहीं हो तेरा घड़ी पलदा। मान दस करना वाला केड़ी गल दा, ओए तेरियां ते सावां भी नहीं, तेरियां ते सावां भी नहीं बंदे आए तेरियां। मौत रोज घर तेरे मार दिए फेरियां, ओए कला इत्थे आया ते कला इथों जाना ही, कला इत्थे आया ते कला इथों जाना ही। धियां पुत्तां दोस्तां नहीं कम तेरे आना ही। जिन्ना लई तू दिने राती करे हेरा फेरियां, जिन्ना लई तू दिने राती करे हेरा फेरियां। कबर नू उडीका रोज रहिंदियां ने तेरियां, ओए मान दस करना है मान कानू करना है हुसन ते जवानी दा, ओए मान कानू करना है हुसन ते जवानी दा। जिंदगी है तेरी जिमें बुलबुलाए पानी दा, ओए जिंदगी है तेरी जिमें बुलबुलाए पानी दा। ते खत्म कर जाना इनू मौत दियां हनेरियां, ओए खत्म कर जाना इनू मौत दियां हनेरियां। कबर नू उडीका रोज रहिंदियां ने तेरियां। ते गल बड़ी प्यारी करदे ने, ओए उड़ जाना पैंछी जेड़ा तेरे विच बोलदा, उड़ जा लखां दे मजमे नू वाज करन वाला, हज़ारां दे मजमे नू खिताब करन वाला, सैकड़ियां दे मजमे नू खिताब करन वाला। इस जिस्म चों रूह निकल गई है, जान निकल गई है। एदे चार चुफेरे दे सज्जन खड़े ने, एदे चार चुफेरे एदे नारे लान वाले खड़े ने, एदे चार चुफेरे एदी वाह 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 करन वाले खड़े ने, एदे चार चुफेरे एदी इज्जत दे डंके बजान वाले खड़े ने। अज हज़ारां दा मजमा है वे पर एदी जबान हरकत नहीं कर सकदी। अज मजमा है वे अखां वेखन जोगियां नहीं, मजमा है वे कान सुनन जोगे नहीं, मजमा है वे जबान बोलन जोगी नहीं। ओए उड़ जाना पैंछी फरूकाबादिया, उड़ जाना पैंछी जेड़ा तेरे विच बोलदा। कौडी भी नी मुल रहना
اے باقی خالی خول دا تے ختم ہو جانیاں نے شانہ جو اچیریاں موت روز کر تیرے مار دیے پھیریاں اوے مٹی وچ دب دینا تینوں رشتے داراں نے مٹی وچ دب دینا تینوں رشتے داراں نے چہرہ تیرا ویکھ ڈرنا تیرے گوڑ یاراں نے اور مٹی وچ دب دینا تینوں رشتے داراں نے چہرہ تیرا ویکھ ڈرنا تیرے گوڑ یاراں نے جنہاں نال گوڑیاں نے یاریاں اے تیریاں جنہاں نال گوڑیاں نے یاریاں اے تیریاں قبر نو اڈیکاں روز رہندیاں نے تیریاں رب العالمین دا وعدہ رحمان دا وعدہ قرآن دا وعدہ فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور فرمایا ہر جی نے ہر زیرو نے ایک ویلا آنا موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے ایک ویلا آنا موت دے نال ہم کنار ہونا ہی ہونا اور ایک صاحب دل نے کیا آندہ الموت قدہن کل نفس شاربوہا کدی کلا بے کرما والیا الموت قدہن کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا اور موت ایک ایسا پیالہ جیڑا ہر ایک نے پی کے رہنا ہے قبر ایسا دروازہ جدے چو ہر ایک نے لنگ کے رہنا اللہ ذوالجلال فرماندے نے وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ موت دا جام تے پینا ہی پینا پھر قیامت دے دن اللہ دے دربار دے اندر پیش کیتا جائے گا نیکا نو نیکی دی جزا ملے گی بریا نو برائی دی سزا ملے گی وہاں قرآن میں تیری عظمت تو صدقے جاواں یعنی موت دا وقت بھی مقرر ہے تے موت دی جگہ بھی مقرر ہے آؤنی کتھے وے اے او ہوئی جان کون جان دے کون جان دے جے جو بندے نو پتا ہوئے میں لاہور ال جاواں گا تے میری موت آ جائے گی جائے گا پتا لگ جائے بھی فلانے مہینے فلانے دن میں نو موت آنی ہے خدا دی قسمیں سوچ سوچ کے پہلا ہی مرن تو پہلا مر جائے جگہ بھی مقرر ہے تے وقت بھی مقرر قرآن کہہ رہا اللہ فرمان دینے ان اللہ عندہ علم الساعة وینزل الغیظ ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بے ای ارض تموت
اللہ ہی جان دے نے موت کتھے آنی ہے تے کدوں آنی ہے اللہ تو علاوہ سونےوں کوئی نہیں جے جاندا اس واسطے تیاری کرن دی کوشش کریے اس لمبے سفر واسطے اور پھر پتا جے موت ایک ایسا اٹل حقیقت والا معاملہ موت ایک ایسی اٹل حقیقت موت ایسے بے رحم پنجے نے جدوں وقت آ جانا ایک سیکنڈ نہ وعدہ ہونا تے نہ کھاٹا ہونا موت پھر ایسی عظیم چیز ہے موت نہ کسے دیاں لوڑاں ویندی ہے موت نہ کسے دیاں تھوڑاں ویندی ہے موت نہ کسے دیاں مجبوریاں ویندی ہے موت نہیں ویندی اینا بچیاں نو ابو دیاں لوڑاں نے موت نہیں ویندی ایس اللہ والے بڑھے جے بابے نو اجے جوان پتران دیاں بڑیاں لوڑاں نے موت نہیں ویندی ایس جماعت نو اجے خطیب دیاں بڑیاں لوڑاں نے ماں روندی روندی رہ جاندی ہے پہنا بلک دیاں رہ جاندیاں نے پر آ روندے کرلان دے رہ جاندے نے یار بیلی آنسو بہان دے رہ جاندے نے موت آندی ہے تے اچک کے لے جاندی ہے کوئی کسے دی لوڑ دا خیال نہیں کوئی کسے دی ضرورت دا خیال نہیں اے نہیں کہ ہے تے بچہ اجے ہون دنیا تے آیا اے دنیا تے آیا تے ماں دنیا تو رخصت ہو گئی ہے کون نہ بچیاں نو سامبے گا کون نہ بچیاں نو پالے گا میں قربان مالک تیرے نظام تو اوے پیدا ہون والے سامب جاندے نے پال جاندے نے پر جان والے کدی مڑ کے واپس نہیں آیا کر دے جان والے دیاں لوڑاں قدم قدم تے بندہ محسوس کر دائے جدوں خوشیاں دے کوئی موقع آندے نے خوشیاں دے ویلے قریب آندے نے اے اوہی نوجوان کہ جیڑا دنیا تے آیا سی پیدا ہویا سی تے باپ فوت ہو گیا سے ماں فوت ہو گئی سے آج ایک ہوئی بچہ جوانی دیاں منزلہ تک آ پہنچے آئے آج دی شادی رچائی جا رہی ہے آج انہوں دلہا بنا کے تیار کیتا جا رہے ہیں اے دلہا چار چفیرے نظرہ مار دے چاچے نظر آؤندے نے تائے نظر آؤندے نے مینوں میرا ابو نظر نہیں آ رہا میں قربان جاواں مالک تیرا نظام ہے اے دلہا ویند ہے مینوں ماسیاں چاچیاں تائیاں نظر آؤندیاں نے جمن والی ماں مینوں نظر نہیں آ رہے میرے بھائی میرے برادر یار تھوڑا جا خیال کریا کریے اپنی آخری منزلہ نو یاد رکھیا کریے اور میں سے واسطے کہا کرنا وہاں اپنی فیکٹری واسطے ٹائم کڈنا کارخانیاں واسطے ٹائم کڈنا اپنے مربیاں واسطے ٹائم کڈنا بازار اپنی دکان واسطے ٹائم کڈنا اور رب دا واسطہ ہی کدی تھوڑا جا قبرستان واسطے بھی ٹائم کڈیا کرو تھوڑا جا قبرستان دا کسے ویلے چکر لگایا کرو تے ویکھیا کرو او قبری تیرے والد دی آ تیری تیری ماں دیا او قبری تیرے والد دی آ تیری تیری ماں دیا جدی یاد نت ستاؤں دیئے جڑ سک گئی ٹھنڈی چھان دیا تے کدی نظرہ ماریا کر قبران دے ٹیر اچیرے نے اور قبران دے ٹیر اچیرے نے دس تھلے وس دے کیڑے نے قبران دے ٹیر اچیرے نے دس تھلے وس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے کچھ تیرے نے کچھ میرے نے
اے اجڑیاں دا ڈیرا اے میرے ویر مسافر سوچ ذرا میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو ہی پھیرا اے ایتھوں نظر بچا کے ٹر چلیے ایتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے کدی کلا بہ کے سوچیا کر کدی کلا بہ کے غور و فکر تے تدبر کریا کر ایتھے کلے ہو گئے جوڑے نی ایتھے کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی اور ایتھوں کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی کئیاں ہتھیں پتر ٹورے نی کہو لا الہ الا اللہ کہو لا الہ الا اللہ تے ایک دعا کر داریا کر کی جدوں آخری آوے سا اللہ خطیب پاکستان اللہ تیری قبر تے رحمت دی برخہ نازل فرمائے جدوں آخری آوے دعا کریا کر جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑ نبا اللہ مینوں فقط سہارا تیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو ہی پھیرا ہے یعنی زندگی زیادہ یا تھوڑی ہے یہ تے مالک جاندہ ہے لیکن ایک گل بہرحال 100% تو ود کے یقینی ہے کہ جیڑا آیا انہیں صدا نہیں ایتھے رہنا جانا ہی جانا فرق ہے کوئی 4 دن پہلا ٹر جائے گا کوئی 4 دن بعد ٹر جائے گا آئیے اس سفر دی تیاری کریے اور میں کہا کرنا کہ بندہ دنیا تے آؤندا ہے تے خوشیاں مٹھائیاں تقسیم ہو رہی نے آن والا رون ڈیا اینو پرواہی کوئی نہیں کسے نو خوشی ہو رہی ہے کہ نہیں بھینا خوش نے ماں خوش ہے باپ خوش ہے اے روندہ پیا 40 سال 50 سال 70 سال 90 سال 100 سال لمبی زندگی گزارن دے بعد مزہ اے دے ویچے ہون اے دنیا تو جاندہ ہوئے کارالے روندے ہون تے اے ہسدہ ہوئے اے دے وچ مزہ اے روندے ہون تے جان والا ہسدہ ہوئے تے جے خدا نخواستہ کیفیت دوسری ہوئی آیا بھی روندہ ہے تے پلے شے کوئی نہیں گیا بھی روندہ ہے تے سونےوں پھر جمن دا فائدہ کوئی نہیں آئیے اپنی آخرت نو آباد کریے مالک نہ اپنا تعلق استوار کریے اللہ ساڑی دنیا آخرت دونوں جہان بہتر فرما دے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک